اے بزرگ ماشاءاللہ بیٹھے نے حاجی محمد حنیف صاحب انہاں دے تقریباً 90 سال دے عمر قریب ہو گئی ہے۔ انہاں دی نظر دے اندر زندگی دے اندر کئی انہاں دے یار ٹر گئے، سنگی ٹر گئے، بیلی ٹر گئے، بڑے بڑے جوان ٹر گئے تے میں انہاں دی موجودگی دے اندر بابا جی دے یاراں دی یاد تازہ کر لگا، میاں صاحب دا کلام پڑھ لگا۔ میاں صاحب یاراں دے حوالے کی فرماتے نے؟ ٹر گئے یار بابا جی ٹر گئے یار محبتاں حوالے ہنسے دل نہیں لگتا، دل نہیں لگتا یار محمد اڑ جائیں گے پاسے، دل نہیں لگتا یار محمد اڑ جائیں گے پاسے، کپڑا پھٹے تے تروپا لگتا، دل پھٹے گی سینہ سجنا باجے، سجنا باجے محمد بخشا کی مرنا کی جینا، سجنا باجے محمد بخشا کی مرنا کی جینا، ٹر گئے یار ٹر گئے یار بابا جی انہاں دے یار بھی ٹر گئے، سنگی بھی ٹر گئے تے لگیاں والے چپ نہیں یوں کر دے، ہتے لکھ دلا سے او یار جنا دے، او سجن جنا دے، او یار جنا دے، موت نے مارے پیو جاون کیڑے پاسے، او یار جنا دے، موت نے مارے پیو جاون کیڑے پاسے۔